مصور کھینچ وہ نقشہ کہ جس میں ایسی صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو۔ اب میں بلا تاخیر دعوت سخن دیتا ہوں للکار یزدانی فضیلت الشیخ حافظ اسماعیل عتیق صاحب حافظہ اللہ تعالیٰ کو کہ وہ اپنے مخصوص انداز میں خطاب فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولكن البر من آمن بالله ہے کہ حکم سارے منو رب دے زندگی دے سانیوں مل لب دے موتوں بعد بندیا پھر تو پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا درود و سلام امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے۔ پیارے بھائیو، انتہائی قابل احترام پیارے بھائی قاری محمد ریاض چدڑ صاحب حافظہ اللہ تعالی، بھائی محمد شہزاد صاحب، انتظامیہ، نمازی، جماعتی، پنڈ والے، چدڑ برادری، دیگر دوست جنہ بھائیاں محنت کی تھی، اشتہار بنوائے، لگوائے، خرچے کیتے، کھانے پکائے، اللہ بھائیاں دے رزق، مال، ایمان، نیکی تے تقوی اندر برکتاں عطا فرمائے۔
پیارے بھائی محمد شہباز چدڑ رحمہ اللہ جتھے لیٹے نے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے. علاقہ برد معزز علماء پیارے بھائی حکیم ابو سفیان حمزہ جٹ صاحب حافظ اللہ تعالی تشریف فرما. پیارے بھائی مولانا شیخ عبد المنان سلفی صاحب حافظ اللہ تعالی، علماء طلباء سامعین، شاعر توحید و سنت قاری عبد الرحمن یوسف صاحب اور قاری عبد الرؤوف محمدی صاحب، خطیب پاکستان حافظ انعام اللہ عثمانی صاحب حافظ اللہ تعالی تشریف لا چکے ہیں. علاقے دے معروف عالم دین فضیلت الشیخ قاری محمد یعقوب طاہر صاحب، میں سبنا واسطے دعا کرنا. سامعین، میری بیٹیاں بہناں خواتین جتوں تک آواز جا رہی، اللہ پاک آج دی کانفرنس نو قبول فرمائے تے ساڈے لئی نجات دا ذریعہ اور سبب بنائے. اچھی کہو آمین. اے دروازہ تھوڑا چھوڑ دیو، دروازے چھوڑ دیو، مہربانی، اللہ تن جزائے خیر دے. میرے قریب جگہ خالی ہے، تھوڑا تھوڑا میرے قریب آ جاؤ. جڑے باہر بیٹھے نے بچے بیٹھے رہن، سیانے جوان اور بزرگ ذرا میرے قریب آن، گوڑے چھڑ دیو. اے ذرا دروازہ چھوڑ دیو، مہمانہ نے گزرنا ہوندہ ہے، تھوڑا رستہ چھوڑ کے اگے آ جاؤ. اللہ پاک تن جزائے خیر عطا فرمائے. جڑے برآمدے بیٹھے نے وہ بھائی بھی تشریف لے آن. شہزاد بھائی چدڑ صاحب واسطے ڈھیر ساریاں دعاواں. پیارے بھائیو، نیکی اللہ رب رحمان دی فرما برداری نیکی ہے. اللہ رب رحمان دی نافرمانی گناہ ہے. تھوڑی توجہ ہے تو پھر گل شروع کریے. اللہ پاک دی فرما برداری نیکی ہے تے اللہ پاک دی نافرمانی گناہ ہے. بڑی مشہور و معروف گل ہے، کئی وری تساں یہ بات سنی. ایک بی بی بڑی گناہگار، اس بی بی نے کتے دے بچے نو پانی پلایا. فاشا بدکار عورت کتے دے بچے نو پانی پلان والی نیکی کیتی. میں نو رب دی عزت دی قسم اللہ پاک نے ساری زندگی دے گناہ معاف کر کے جنت عطا کر دیتی ہے. نیکی ایک ہوئے اللہ دی رضا لی ہوئے تے او دا مول پہ جاندہ جے. اللہ پاک نیکیاں دی مقدار نہیں ویندا، رب میار ویندا ہے. میار سمجھ دے ہو؟ گوڑے چھڑ دے ہو کتے نہیں چلے. ہوشیار ہو کے جاگ کے بہو، گوڑے چھڑ کے بہو. میں گزارش کر رہے ہاں، اللہ پاک نیکیاں دی مقدار نہیں میار ویندا ہے. 100 اٹھ بھی ذبح کرو قربانی تے جے دل چ تقوی نہیں تے دسو قبول ہو جائے گی قربانی؟ کوئی فائدہ نہیں. قاری صاحب بخاری دی روایت ہے، 3 بندے غار اندر پھنس گئے. طوفان آیا، نہر آیا، وہ غار اندر گئے تے پتھر رڑ کے غار دے بوئے تے تینے ایک دوجے نو نظر نہیں آؤندے، اتنا نیرا. انہاں کیا مر جانا ہے، ہڈیاں ہی رول جان گیاں. اللہ پاک تو علاوہ کسی نے پتہ ہی نہیں اسی غار چاں. تے جڑے پیران دے نشان نے وہ بارش نے مٹا دیتے نے. ہن کی کریے؟ انہاں کہا رب اگے دعا کرو، کوئی ترلا کریے، اللہ پاک مشکل آسان کر دین، وگرنا اج موت ہی نظر آ رہی. ایک بندے نے ہاتھ چکے، انہیں کہا یا اللہ بکریاں چراندہ ساں، روزانہ دودھ چو کے ماں پیو نو پلاندہ ساں. ایک دن بکریاں چراندہ لیٹ ہو گیا، عشاء ٹائم پہنچیا، ماں باپ بوڑھے سوں گئے. میں دودھ دا پیالہ پریا، انہاں دے سرانے وہ ستے رہے تے میں سمجھیا انہاں نو جگانا نہیں چاہی دا. بوڑھے ماں باپ آرام کر رہے نے. اگر
والدین ایک مرتبہ جاگ پے نیند خراب ہو جائے گی، دوبارہ نیند نہیں ہونی۔ یا اللہ میں اپنے ماں باپ دی نیند خراب نہیں کیتی، انہاں دے آرام دا خیال کیتا۔ عرشاں دیا شاہا وہ ستے رہے، دن چڑھ گیا، ماں باپ اٹھے، انہاں ویکھیا ساڈا منڈا دودھ دا پیالہ لے کے سرانے کھڑا ہے۔ رات نو بچے بلک دے رہے، بیوی ترلے کر دی رہی، میں کیا خبردار پہلے ماں پیو بعد چ تانوں پلاواں گا۔ صبح دودھ دا پیالہ ماں باپ نو پلایا، انہاں دعاواں دتیاں، یا اللہ اے جڑی میں نیکی کیتی ہے تیری رضا لئی کیتی ہے، فقط تیری رضا لئی، ربا تو تے جاننا ہے، جے میری اے نیکی قبول ہے پھر اے پتھر ہٹا دے تے سانو خیری سلامت کرے پہنچا دے۔ خدا دی قسم آقا فرماندے نے پتھر رڑ کے گاں ہو گیا، بدل آسمان نظر آن لگ پے، کو سبحان۔ اچھا دو بندے اور نے، انہاں بھی ایک ایک نیکی دا تذکرہ کیتا، بندے تین تے نیکیاں بھی، ذرا بول کے اچھی دسو میں نے اچھی سندا جے، بندے تین تے نیکیاں بھی تین۔ خدا دی قسم جدو ایک ایک نیکی دا تذکرہ کیتا، یا اللہ اے ایک ایک نیکی اساں تیری رضا لئی کیتی، جے قبول ہے پتھر ہٹا دے سانو گھرے پہنچا دے۔ پتھر گاں رڑ پیا، تنے نکلے تے خیری سلامت کرے پہنچ گئے۔ ایک گپ نہیں جے، صحیح البخاری جے، بخاری دی روایت ہے، جدو تنے بندے گھرے پہنچ گئے۔ ہن میں عرض کرنا چاہنا، نیکی ایک ہوئے، خدا دی قسم اللہ دی رضا لئی ہوئے تے غمہ تو نجات واسطے ایک کوئی نیکی کافی ہے، صرف ایک نیکی اللہ دی رضا لئی ہوئے، ایک نیکی تے مشکلہ آسان، غمہ تو رب نجات دے دیندہ ہے۔ ایڈا مجمع کوئی اللہ دی رضا لئی ایک نیکی انجے ہے کسے کول جڑا بندہ سمجھے کہ میں فقط اللہ دی رضا لئی کیتی، میں نو دے تے انہ اعتماد ہے کہ نیکی میں اللہ واسطے کیتی ہے تے دسو پھر ہاتھ چکی ہے، سیلاب تے طوفان تے زلزلے تے بد امنی، اے سانڈیا ٹینشنہ تو جان چھٹ جائے، رب معیار ویندہ ہے، نیکی دی مقدار نہیں۔ پیارے بھائیو، سیانے آندے نے تھوڑا کھا لو چاجدہ کھا لو، انجی کہندے نیکی تھوڑی ہوئے پاویں اخلاص والی ہوئے مول پہ جائے گا۔ بکری ایک ذبح کرو قربانی تے اللہ دی رضا مول پہ گا، 100 اٹھ بھی ذبح کرو جے دل چ تقوی نہیں تے کوئی فائدہ نہیں۔ خدا دی قسم نیکی دا دنیا تے بھی فائدہ تے نیکی دا آخرت نو فائدہ۔ تین بندیاں نے ایک ایک نیکی دا تذکرہ کیتا، غار چوں نکلے فائدہ ہویا کہ نہیں؟ بولو، قرآن کہہ رہے ہیں حضرت موسیٰ نبی نے کسو نہ ماریا تے بندہ ایک سونے نال تے نہیں نہ مردہ۔ رسول اللہ نے فرمایا ایک نبی اندر 40 بندیاں جنی طاقت ہوندی ہے۔ کنے بندیاں جنی؟ تے جدو 40 بندیاں جنی طاقت کسو نہ وجہ ہوئے تے اگلا پانی بھی مانگدا، بندہ مر گیا۔ ہن حضرت موسیٰ نبی تو نکلے تے مدین دے کنویں تے پہنچے، دشمن دا ڈر خوف بھوک لگی، گھروں بیکار، دیسوں پردیس، اتھے ایک منظر ویکھیا، دو بیبیاں سائیڈ تے کھڑیاں، توڑی توجہ ہے کہ کوئی نہ؟ میری طرف دھیان کرو، دو بیبیاں سائیڈ تے کھڑیاں نے، لوگ اپنیاں بکریاں نو پانی پلا کے پانی والا بوکا مدہ کر کے پانی ضائع کر کے چلے گئے تے کھو دے منہ تے وزنی پتھر رکھ دیتا۔ حضرت عمر ابن خطاب بیان کر دے رضی اللہ تعالی عنہ، 10 بندے مل کے پتھر چوک کے کھو دا منہ بند کر دے نے تے پانی والا بوکا، میرے بابیاں نو پتہ ہے، او پانی والا بوکا کھو چھٹو تے رسے نال پانی باہر کڈو، 10 بندے مل کے بوکا کھچ دے سن۔
حضرت موسیٰ نبی کلے اگے بڑے، پتھر چکیا کلے نے پرے سٹیا، پانی والا بوکا کھوج پر کے باہر کٹیا، ان لڑکیاں دیاں بکریاں نو پانی پلایا۔ اے پانی پلان والی نیکی کی تھی، پانی پلان والی قرآن کہہ رہے ہیں جدو نیکی کی تھی، خدا دی قسم دشمن دا خوف رب نے دل چو کٹ دیتا، امن دے دیتا، بھوک لگی ہے رب نے روٹی کھوا دیتی، کروں بے کرنے رب نے کر دے دیتا، نال بیوی بھی عطا کر دیتی۔ ہون کہو سبحان اللہ، جنہ دے بیاہ نہیں ہوئے نیکیاں کرو۔ ہاں حضرت موسیٰ نبی قرآن کہہ رہے ہیں پانی پلان والی نیکی کی تھی، اللہ پاک نے دشمن دا خوف دل چو کٹ دیتا، امن دے دیتا، بھوک لگی ہے روٹی کھوا دیتی، کروں بے کرنے رہائش گاہ دے دیتی، تے نال بیوی بھی عطا کر دیتی۔ پھر کہو سبحان۔ میں عرض کرنا چاہنا زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے مک جائے، اللہ پاک اخلاص نال نیکیاں کرن دی توفیق دے۔ ایک بندے نے 3 دن چ قرآن پاک لکھ دیتا، میری گل سمجھ آ رہی ہے؟ ہاتھ نال نہ 3 دن چ پورا قرآن پاک بغیر غلطی تو لکھ دیتا، بڑی بڑی گل ہے، بڑی بڑی سعادت ہے قرآن پاک لکھنا، کو چھوٹی گل اجوے ساڈے منڈے نہیں جٹ زمیندار کہندے ہو میں ادھے گھنٹے 2 کلے کھالا کھٹ کے او ماریا ہے، میں سویرے نماز پڑھ کے مکی چھلن گیا تے 10 بجے کلا 1.5 کلا 2-3 جنے ٹا دیتا ہے، کہیں دے نہیں اندے منہ بھی لفظ نکل گئے، کہنا چاہیے سی اللہ پاک دی توفیق اور رحمت رب دا فضل نہیں، کہندا میں 3 دن چ قرآن لکھ کے او مارے، خدا دی قسم ہے گل رب نو چنگی نہ لگی، میں والی گل میں رب نو چنگی لگ دی، اندے تے فوراً رب دا عذاب آیا، اے 3 انگلاں شل ہو گئیاں، پوری زندگی ہاتھ اندر دوبارہ پھر قلم نہیں سن پکڑ سکتے، کہو استغفر اللہ۔ اے جلسہ ہو رہے ہیں، میں بڑے جلسے کرانا، جلسہ ضائع، اللہ ریاکاری تو بچائے، میں 10 لاکھ لا کے حج کرن جاؤ، حج گیا، میں کرن والے دی دیگاں بھی گئیاں، میں کرن والے دی نماز بھی گئی، حضرت ابراہیم نبی نے بیت اللہ بنا کے کی کیا ہے، ربنا تقبل منا، یا اللہ اے نیکی قبول فرما لے، اے نیکی کر کے تکبر نہ کرو، خدا دی قسم تکبر نہ نیکی ضائع ہو جاندی ہے۔ نیانے نو کہو جا کلو چینی کوئی کلو دودھ لیا دکان تو شاپر دے تھلو مورا ہوئے تے دودھ چینی کرے پہنچے گی، تو انہوں رب دا واسطہ سچی بول کے دسو، جے نیکیاں ضائع کرن والا تھلو سوراخ ہی اسی بند نہ کیتا تے قبر حشر دی معاملات بڑے اوکے، نیکیاں میدان معاشر اندر پہنچن گیاں کیویں؟ امام الانبیاء جناب محمد، درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم۔ بس یہ میری گل یاد رکھنی ہے، اللہ نیکیاں ضائع ہون تو بچائے، خدا دی قسم تے نیکیاں کری جاؤ، قیامت نو تے لوگ لے لین جنہ تے ظلم زیادتی کیتی ہے تے بندہ انہاں دے گناہ سر تے رکھ کے جہنم نو جا رہا، کی فائدہ ہے تے ٹھنڈے پانی نہ وضو کرن دا؟ کوئی فائدہ ہے؟ سیانے بیٹھے ہوئے میں نے بول کے دسو 10 لاکھ لا کے حج کرن جاؤ تے حج ہی ضائع ہو جائے، 10 لاکھ لان دا کوئی فائدہ ہے؟ مل تے تاں پوے اللہ ریاکاری تو بچائے، حج اتنا بڑا عمل ہے، انج رب گناہ معاف کردا جی میں ماں دے پیڑ چوں آج ہی بندہ پیدا ہویا ہے۔ آجی دی گل سنی جے، ایک آجی سی کو بندہ آیا کہندا آجی صاحب میں نہ روپیہ جوڑے ہیں تے 1 لاکھ روپے میں بنایا ہے، میری امانت رکھ لو، کل نو کسے کڑی منڈے دا ویاہ وہ کرانگا لے لانگا، غریب بندے ہیں ساڑھے کو چوری چاری کوئی نقصان نہ ہو جائے۔ آجی دکاندار تھی چنگا آجی نواں آج کر ان کا پھڑا 1.5 سال گزریا، وہ آندہ آجی صاحب منڈے دی منگنی کر رہے ہیں دیں رکھ رہے ہیں، اور 1 لاکھ روپے تے دے دو، کہتا کیڑا لاکھ؟ انہوں نے کہا میں تو انہوں دے گیا، میں تو کوئی نہیں دے گا،
کوئی لکھ کہ تہاڈا منڈا بھی بیٹا کول بیٹھ سے انہوں پوچھ لو. بیٹے نے بلایا, وہ کہندا جی میں لاکھ روپے تیرے ابے نوں دے گیا سا, تو کول بیٹھا سے. منڈا کہندا ہاں ابا جی اے صحیح کہہ رہا ہے, اے لکھ دے کے گیا سی, امانت انہوں واپسی دیو. کہندا بھئی من نہ لگدا تینوں ہی اج کرانی پینی. نہیں سمجھے؟ انہاں کہا توں اے تے سامنے سچ بولے جانا, تینوں ہی اج کرانی پینی. استغفر اللہ. حج کر کے آ کے بے ایمانی کرنی ہے تے پھر انج دیاں لوگ گلاں بنان بھی انہوں بھی حج کرانی پینی. کیا فائدہ حج دا؟ سچی دسو کوئی فائدہ ہے؟ انہوں نے کہا توں سچی گل دس کے لکھ دوا دیتا ہی, تینوں بھی حج کرانی پینی. میں گزارش کرنا چاہنا نیکیاں کرو تے نیکیاں سامبو. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے. اللہ پاک فرماندے نے لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین وآت المال علی حبہ ذوی القربى والیتامى والمساکین وابن السبیل والسائلین وفی الرقاب وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَ الزَّكَاةَ وَالْمُوفُونَ بِعَهْدِهِمْ إِذَا عَاهَدُوا وَالصَّابِرِينَ فِي الْبَأْسَاءِ وَالضَّرَّاءِ وَحِينَ الْبَأْسِ أُولَئِكَ الَّذِينَ صَدَقُوا وَأُولَئِكَ هُمُ متقون. کسے کیا مشرق والے منہ کرنا نیکی ہے, کسے کیا مغرب والے منہ کرنا نیکی ہے. اللہ پاک فرماندے نے لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب. سونیو مشرق مغرب والے منہ کرنا نیکی نہیں, مشرق مغرب والے منہ کرنا نیکی نہیں. یہ ایک طریقہ ہے, اجتماعیت ہے. ادھر ادھر منہ کرنا نیکی نہیں. یا اللہ نیکی کیا؟ ٹھٹھا جدڑا والے پوچھتے ہیں نیکی کہیں دے کنوں نے. ہن گل اگلی سنو. اللہ پاک فرماندے نے وَلَكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ. سبحان اللہ. تسی کتے گوڑے چھوڑ کے سبحان اللہ کہو نا تے آج میں تو انہوں قرآن بہتا سنانا ہے. ذرا گوڑے چھڑو سجی بات چکو کہو سبحان اللہ. وَلَكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ. اللہ پاک دی ذات اتے ایمان لے کے آنا اے جے نیکی. رب دی ذات اتے ایمان لے آنا اینو نیکی کہندے نے. وَلَكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ. رب دی ذات اتے توکل بھروسہ ایمان اے جے نیکی. یہ تے کوٹھیاں بنائیاں نے اتے کالے رنگ دی ہانڈی مدی ماری ہے. کیوں؟ نظر نہ لگے. رب دی ذات تے کوئی ایمان توکل بھروسہ نہیں. استغفر اللہ. ٹریکٹر لو گڈی لو اگے نیانے دا چھتر بننے ہیں. کیوں؟ نظر نہ لگے. ساڑھے شیر پنجاب فرمایا کردے نے ایک چھتران دا ہار گڈی والے دے گل دے اندر پاؤ کتے اینو بھی نظر نہ لگ جائے.
من آمن باللہ، رب دی ذات اتے ایمان، توکل، بھروسہ، مشکل کشا، حاجت روا، بگڑی بنانے والا، نفع نقصان دا مالک، روزی دین والا، جینون داتا کون ہے؟ صرف اللہ۔ ایتھے ایک بی بی آگی سویرے سویرے دکان تے، وے ویرا 2 چاہ دیاں پتیاں 1/2 کلو چینی دھاری دے دے، شام نو پیسے دے داں گے۔ آندہ بوتھا چوک کے دھارے لین واسطے چینی آ گئی ہیں۔ کتھوں منہ چوک کے آ گئی ہیں؟ دوڑ جا، آج سویرے سویرے تیرا بوتھا بیکھ لیا، تینوں ادھار دے دیتا، سارا دن ہن ادھار چلے گا۔ خدا دی قسم، اے مکے دے مشرکاں دا عقیدہ ہے، انڈیا دے ہندوؤں دا عقیدہ ہے، مسلماناں دا اے عقیدہ نہیں۔ سویرے سویرے دھار دیتا، سارا دن دھار چلے گا، اور کافراں دا عقیدہ ہے رب دی ذات تے کوئی تیرا ایمان بھروسہ، کوئی نہیں توکل۔ بلی رستہ کٹ گئی، ہن میں نہیں جانا، بلی راہ کٹ گئی نقصان ہوئے گا، کالا کبا راہ کٹ گیا، توبہ اللہ میری توبہ۔ کہاں کوٹھے تے بولے ہیں تے آج انہیں مہمان آنگے، نیانا پیدا ہویا ہے، ان دے سرانے چھری رکھ دیو۔ کیوں؟ اینو جن نہیں چمڑ دے، نیم دے پتے رکھ دیو، جننیاں نہیں چمڑ دیاں۔ لو منڈے دے دیں رکھ دیتے نے، یہ دی شادی ہونے والی، لوہے دی گھونڈی پھڑاؤ، لال رنگ دی ٹاکی چھری تلے بیٹھ کے چھری پھڑا دیو، اینو جن نہ چمڑ جا۔ اگے پھردہ رہے سارا دن، پٹھے پاندہ پیلیاں دے اندر جن نہیں چمڑے، ہونے اینو جننیاں چمڑ دی۔ لو جے جننی پہلے چمڑی ہوندی تے بیاہ دی نوبت آنی نہیں سی۔ اب بول دیں رب دی ذات تے کوئی توکل بھروسہ، اے چھریاں بچان گیاں، نیم دے پتے بچان گے۔ قبولے والے پیر دے لوہے دے جھلے پڑے للو پا تسی لیا جے بوا سیر گوانڈیاں دی ہٹ جائے گا۔ ڈاکٹر جی ریپریشن کر دینا مار دیو پھر یہ جھلیاں نہ لیجیے۔ خدا دی قسم منن تے آئے جھلیاں نو من نہیں جاندہ ہے، بیریاں نو من نہیں جاندہ ہے، ککرہ نو من نہیں جاندہ ہے، چھوڑن تے آیا ہے جینون اللہ وحدہ لا شریک، جینون داتے نو چھوڑ، داتا نو چھوڑ کے بیٹھے ہے معاذ اللہ۔ وَلَٰكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ، میرا دل کرتا میں چسکے لے لے کے قرآن پڑھا۔ وَلَٰكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ، تو انہوں مبارک ہوئے، گورنمنٹ پنجاب نے قانون پاس کر دیتا ہے، جن نے جعلی پیر تویز لکھنا لے ٹونے کرنل انہاں کہ انہاں نو ٹنگو، قبران تے جڑے مجور نے انہاں نو بھی ٹنگو۔ ہن کوئی جعلی پیر ٹونے والے انشاءاللہ چل سکدے، یہ قانون پاس کر دیتا جے انہاں کہ لوکاں دی عزتاں دے ڈاکو، ایمان دے ڈاکو، جیباں دے ڈاکو، انہاں نو ٹنگو۔ محبوب قدموں میں من پسند کی شادی، بیوی تابے، کیسی الو دی پٹھی عورت جڑی مولوی نے کہے تویز دے تے میں خامد نو تھلے لانا ہے، اور بے وقوفے خامد نو غلام نہ بنا۔ خدا دی قسم میری بیٹی بہن اگلی گل میں تیرے نہ ادب نال کرنا، خامد نو بادشاہ بنا تے خود بادشاہ دی رانی بن کے رہے۔ بیوی بعد خامد نو بادشاہ بنائے تے خود دی رانی بن کے رہے، اے گل ٹھیک ہے یا انہوں غلام بنائے؟ اے گل ٹھیک ہے جو صحیح کہندہ ہے۔ اب میری طرف دھیان کرو، کرو کر رول ہے، عوام تے حکومت کرنی سوکی ہے، بڑیاں تے حکومت کرنی بڑی اوکی ہے۔ میں عرض کرنا چاہنا کوئی نہیں ہونی نا اندے کولو جیڑی نعمت کھوس جائے تو تام بندہ ترسے آئے جی دی گلنا کرتا ہے، جنہیں کولو کوئی نہیں ہو تو پھر میں عرض کرنا چاہنا اصل عزت اس گل اندر ہے، عورت اپنے خامند نو بادشاہ بنائے تے خود دی رانی بن کے روے، اس گل دے اندر عزت۔ ساڑیاں بیویاں جاندے نجومی کو بے نجومی نالے ہوتے شاپنگ کرن گئیاں تے وہ ریلوے پاٹک دے بیٹھے ہوندے، اب ہاں ہاتھ ویکھی میرا، وہ آندھو اے بی بی تو گاں پیر چکنی ہے تیرا پیشان جاندہ ہے، آہو انہیں کہا تیرا بندہ تیرے نہ لڑتا رہندہ خرچہ نہیں دیندہ کل کر، انہیں کہا نجومی
بالکل سچا آہو لیا ہزار انہوں دیتا مینو اللہ پاک دی عزت دی قسم ہے ایک مرتبہ نجومی نو ہاں دکھانا اتنا بڑا خطرناک کبیرہ گناہ ہے 40 دن دے اندر بندہ مر گیا جہنم دا بالن بنے گا 40 دن رب دی توبہ بھی قبول کر دے اتنا بڑا گناہ جے رسول اللہ فرماندے 40 دن رب توبہ بھی قبول نہیں فرماندے یہ تے تماشا بڑا گورنمنٹ نے کہنا ٹنگو جعلی نجومیاں نو ٹنگو ایک قانون اور پاس کر دیتا تو انہوں مبارک کوئے ساڑھے خطیب ملت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ حافظ محمد عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ مولانا شریف الہبادی او اکابرین دیاں محنتاں رنگ لے آئیاں ساڑھے اکابرین کہندے سن لوگو انہاں ڈاکوਆਂ تو بچ جاؤ اے عزتاں دے ڈاکو ایمان دے ڈاکو اے شرک دے اڈے کھول کے بیٹھے خدا دی قسم انہاں دی تبلیغ رنگ لے آئی قانون پاس ہو گیا ہن جعلی پیر ٹونے والے چلن گے نہیں ساڑھے اکابرین کہندے سن خبردار ولی دی اجازت دے بغیر کوئی نکاح نہیں ولی دی اجازت دے بغیر کوئی نکاح نہیں کڑی کروں نسے باپ دی پاک رولے براہماں دی عزت برباد کرے تے جا کے عدالت اندر نکاح کرے گورنمنٹ پاکستان نے قانون پاس کر دیتا خبردار آج دے بعد کسے دوڑن والی لڑکی دا نکاح قابل قبول نہیں ہوئے گا جب تک ولی دی اجازت نہ ہوئے خدا دی قسم ساڑھے اکابرین مدتاں تو کہہ رہے سن ایک قانون پاس ہو گیا جے تو انہوں مبارک کوئے ہن اس ملک اندر راج چلے گا تے قرآن و سنت ہی چلے گا کوئی انشاءاللہ وَلَٰكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ ان قریب ایک قانون پاس ہو رہا ہے دعا کرو اللہ مہربانی کرے چھیتی پاس ہو جائے خدا دی قسم بڑے دس رہے نے تے اے بی بی آئی ہے نا بی بی اے دی حکومت اندر عورت ذات تے پاویں اختلاف لیکن جڑے کام انہیں کر دیتے بندیاں کو بھی نہیں انہیں کہ خبردار اے جڑے قبراں تے سجدہ کر دینے اے بھی قانون پاس کرو شرک ہے آج دے بعد قبر تے سجدہ بھی نہ ہوئے ہاں حلالے دا قانون پاس ہو گیا انہیں کہ بدکاری ہے اجے نہ رکھے سے نا ساڑھ حلالے واسطے انہیں کہ نا مولوی لتر پھیرو اسی تے مدتاں تو کہہ رہے ہیں بزرگاں دی بے شک بجائے پر وعدے تے گھاٹے دا مالک خدا ہے امامہ دی بے شک بجا ہے پر اطاعت دے لائق اکو سہنا مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم انتہائی قابل احترام پیارے بھائی قاری محمد یعقوب طاہر حافظ اللہ تعالیٰ تشریف لے آئے میں عرض کر رہے ہیں وَلَٰكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ مومنہ توحید والا مسئلہ پکا ایک کولو منگ سارے ایک نو جھکا تسی سبحان اللہ ادو کیا جی جدو مولوی حلال ہو جائے کہو سبحان اللہ مومنہ توحید والا مسئلہ پکا ایک کولو منگ سارے ایک نو جھکا کن کہہ کے مولا کائنات نو بنایا ہے کن کہہ کے مولا کائنات نو بنایا ہے تھما بغیر آسمان نو ٹکایا ہے پانی اتے دیتا ہے زمین نو ٹکا مومنہ توحید والا مسئلہ پکا
مومنا توحید والا مسئلہ پکا ایک کولو منگ سارے ایک نو جھکا ہن میں تہاڈا عقیدہ توحید چیک کرن لگا سجی باں چک کے شیران دی طرح آواز ذرا گرج کے بولے اج کم از کم تہاڈی آواز سکندر چوک تک جائے سجی باں چکو تے شیران دی طرح جواب دیو اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا اور جڑے ستے نے اٹھ کے آجن پتہ لگے تو ہی دیاں گلاں ہو رہی ہیں نے ذرا شیران دی طرح بولو اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا آئے چاہ سے نہیں آئی دونوں باما چکو تے ذرا شیران دی طرح جواب دیو اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا اونچی اونچی اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا ڈبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا رب دے قرآن اتے نظر جمع ایک کولو منگ سارے ایک نو جھکا رب دے قرآن اتے نظر جمع ایک کولو منگ سارے ایک نو جھکا مومنہ توحید والا مسئلہ پکا ایک کولو منگ سارے ایک نو جھکا میں عرض کر رہے ہیں نیکی کنو کہیں نے بلاکن البر من آمن باللہ رب دی ذات اتے ایمان لے کے آنا اے جے نیکی اگلی گل اللہ پاک فرماندے نے میرے محبوب جی والیوم الآخر آخرت دے دن تے ایمان لے کے آنا حساب و کتاب دے دن تے ایمان لے آنا آخرت دے دن تے یوم حساب حضرات اللہ پاک دی عدالت اندر جانا پوچھیا جانا حساب و کتاب ہونا مرن دے بعد دوبارہ زندہ کیتا جانا اس دن تے ایمان لے آنا ای جنے کی قرآن دوال تنظر نفس ما قدمت لغدن واتقوا اللہ لوگو رب کو لو ڈر جاؤ تے اس دن دی تیاری کرو جس دن پوچھیا جائے گا کی کمایا کی کھٹیا آخرت دن تے ایمان لے آنا نیکی اگلی گل سنیا جے والملائکتی والکتابی والنبیین اللہ پاک فرماندے نے فرشتیاں تے ایمان لے کے آنا اللہ پاک دے جتنے فرشتے ملائکہ تے ایمان لے آنا اے جے نیکی آسمانی کتاباں تے ایمان لے کے آنا اے جے نیکی جتنے نبی آئے نے جتنے رسول پیغمبر آئے نے نبیاں تے ایمان لے آنا اے جے نیکی اگے اللہ پاک فرمان دینے وَآتَ الْمَالَ عَلَىٰ حُبِّهِ ذَوِي الْقُرْبَىٰ وَالْيَتَامَىٰ وَالْمَسَاکِینِ جس مال نو سامب کے رکھ دے ہو جس مال نال محبتاں کر دے ہو جس مال نال پیار کر دے ہو اس مال نو اللہ دے راہ دے اندر خرچ کرنا نیکی اے مال اللہ دے راہ اندر خرچ کرنا نیکی ہے ذوی القربا اللہ دی رضا لی اپنا مال محبوب مال اپنے رشتہ داراں تے خرچ کرنا نیکی والدین تے پیسہ خرچ کرنا نیکی ہے دادکیاں تے پیسہ خرچ کرنا نیکی ہے نانکیاں تے خرچ کرنا نیکی سسرالی رشتہ داراں تے خرچ کرنا نیکی بہناں تے خرچ کرنا نیکی بیٹیاں تے خرچ کرنا نیکی بھائیاں تے خرچ کرنا نیکی وَآتَ الْمَالَ عَلَىٰ حُبِّهِ ذَوِي الْقُرْبَىٰ اپنے مال نو رشتہ داراں تے خرچ کریا کرو قرآن پاک دا ایک اور مقام اللہ پاک فرمان دینے سونے ہو یہ لوگ پوچھ دینے پیسہ کتنے خرچ کریے فرمایا فَلِلْ وَالِدَيْنِ والدین دے اوپر پیسہ خرچ کرنا نیکی ہے سونیاں سونیاں پگاں لے کے دیو سونیاں سونیاں چادراں سونے جوتے کپڑے دارو دوا علاج معالجے دا خیال کرو بابے نے پرانی کھیسی ہوئی پیٹی چکڑ کے ہر سال اتے لے لیندہ ہے ایک کوئی جوڑا چٹے رنگ دا نو تو لیا نیل دے لیا پا لیا تے چمڑے دا ٹوٹا جا چھتر نیانے برینڈ دے کوٹ برینڈ دے کپڑے برینڈ دیاں چادراں
تے ابا پرانا کھیس بلکہ کھیسی نہیں وہ کھیس جڑا چار پائی تے وچھاون والا او چک کے لئی پھردا ہے تے منڈے انہاں دی اڈی نہیں زمین تے لگدی شرم نہیں ہوندی 11 سجنا دے اندر 10-10 ہزار دی روٹی کھا جاندے نے ابا بیمار امی بیمار 2000 دی دوائی لے کے دینی پے تے دندل پہ جاندی ہے قرآن اندر فلیل والدین رب دولت اور پیسہ دے وے اپنے ماں باپ تے خرچ کرو کتے خرچ کرو بوڑھے ماں باپ دارو دوا علاج معالجہ اے ایسیاں نعمتاں نے ایک واری تر گئیاں دوبارہ لب دیاں دوبارہ نعمتاں نہیں جے لب دیاں اپنے والدین تے خرچہ کر تو کر خدمت دعاواں لے صدائے ساتھ نہیں رہن تو کر خدمت دعاواں لے صدائے ساتھ نہیں رہنا نہ بھول جاویں کہ ماں والوں کدی بھی نہ نہیں لبنی ابیریا ماں نہیں لبنی سجنا ماں نہیں رلاویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا غماں تو سر چھپاون لئی کدرے پیچھا نہیں لبنی ابیریا ماں نہیں لبنی ایک واری مل کے پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرہ تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے پچھے تیرے ابے دیاں لمبیاں دعاواں نے لمبیاں دعاواں نے گڈیاں چ بہنا ہے تے ایسیاں چ سونا ہے چنگا کھانا پینا ہے تے چنگا ہی ہنڈونا ہے تیرے اتے اللہ دیاں خاص جو عطاواں نے پچھے تیرے ابے دیاں لمبیاں دعاواں نے لمبیاں دعاواں نے پیری تیرے کولو ہر ویل ڈر دے بیک کیوں ٹھاٹھ تیری ٹھنڈے ہو کے بھر دے دور دور تیرے کولوں رہندیاں جو بلاواں نے پچھے تیرے ابے دیاں لمبیاں دعاواں نے لمبیاں دعاواں نے قرآن اندر وآت المال علی حبہ ذوی القربا رشتہ داراں تے خرچ کرنا ماں باپ تے خرچ کرنا نیکی ہے بہنا تے خرچ کرنا نیکی ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرمان دینے صحابیو جنو رب دو بہنا دے وے ماں جمیاں دو بہنا نال پیار کرن والا ویر جیڑا بہنا نہ حسن سلوک کردہ ہے اللہ پاک اس بھائی تے اس ویر تے جہنم دی اگنو حرام کر کے اللہ پاک جنت دا داخلہ عطا کر دیں دینے حضرات جیڑا ویر دو بہنا نہ محبت کرے جہنم تو عذاب جنت دا داخلہ پکا بہنا تے خرچ کرنا نیکی بخاری مسلم جے آقا فرماندے نے من آلا جاریتین جیڑا بندہ جنو رب دو بیٹیاں دے وے دو دھیاں دے وے بیٹیاں دی پیدائش تے متھے واٹنا پائے متھے تیوڑی نہ پائے عطا عرش والے رحمان دیے اچھی تعلیم و تربیت دا بندو بست کرے بیٹیاں جوان ہو جاندیاں نے چنگی جگہ تے شادی کر کے اگے توڑ دے وے نبی پاک فرماندے نے صلی اللہ علیہ وسلم کل دن قیامت ہوئے گا
ان بچیاں دا باپ جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال نے جنت بھی ملے تے رسول اللہ دا گوان بھی ملے اللہ دی رحمت ہندیاں نے دھیاں تے پروں نیاں ہندیاں نے اعزاز تے عزت ہندیاں نے دھیاں تے پروں نیاں ہندیاں نے ماں نال وفا کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے اچھی ویڑے بچ ایک کھنگ دیاں نہیں شرم دا بوا لنگ دیاں نہیں تصویر شرافت ہندیاں نے دھیاں تے پروں نیاں ہندیاں نے نا شکوا کرل تقدیراں دا بڑا مان انانو ویران دا ویران دی غیرت ہندیاں نے بہنا تے پرونیاں ہندیاں نے جد ڈولی وچ بے کے جان دیاں نے جد ڈولی وچ بے کے جان دیاں نے بیڑا سنجا کر جان دیاں نے ویڑے دی رونق ہندیاں نے بہنا تے پروں نیاں ہندیاں نے بہنا تے خرچ کرنا نیکی بیٹیاں تے خرچ کرنا نیکی ماں باپ تے خرچ کرنا نیکی دادکیاں تے خرچ کرنا نیکی ہے نانکیاں تے خرچ کرنا نیکی سسرالی رشتہ داراں تے خرچ کرنا نیکی قرآن آندا ذویل قربا رشتہ داراں تے خرچ کرنا نیکی ہن میں مزید گل لگے چلاواں اللہ پاک فرماندے نے والیتاما یتیماں تے خرچ کرنا نیکی ہے او میرے او پیاریوں ویریو جندی امی فوت ہو جائے بچہ نابالغ یتیم ابو فوت ہو جائے بچہ نابالغ یہ بھی یتیم یتیماں دے دکھڑے ونڈانا کفالت کرنا نیکی ہے جڑا یتیماں دا مال کھاندا ہے قرآن آندا ہے گویا کہ انہیں اپنے پیٹ اندر جہنم دی آگنوں بھر لیا جہنم دی آگنوں بھر لیا بخاری مسلم جے نبی پاک فرماندے نے جڑا بندہ یتیم دی کفالت کرے یتیماں دے دکھڑے ونڈاوے یتیماں نال محبت کرے فرمایا آنا میرے مرشد پاک فرماندے نے انا فی الجنہ رسول اللہ نے انج دونوں انگلی دے اشارے کیتے فرمایا لوگو کانا معی فی الجنہ انج میرے نال جنت اندر ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال قرآن پاک اندر لفظ یتیم 23-24 مقام تے آیا یتیماں نال محبت کرنا نیکی بڑا سیک ہوندا جے وچھوڑے آندی اگ دا ماپے ٹر جان تے پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا کیویں میں حساب لکھا کوئی بھی حساب نہیں ماپیاں دے مٹھڑے بولاں دا جواب نہیں ماپیاں دے مٹھڑے بولاں دا جواب نہیں پیار پاویں کٹھا کر لو سارے جگ دا ماپے ٹر جان تے پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا باپ ٹر جاوے تا مار دی جدائی پوچھیوں دے کولوں جندی ٹر گئی مائی باپ ٹر جاوے تا مار دی جدائی پوچھیوں دے کولوں جندی
माईए दुख खून चूस लैंदा दुख खून चूस लैंदा यारो रग रग दा मापे टुर जान ते फिर पता लगदा फिर पता लगदा। मैं गुजारिश कर रहा अल्लाह पाक फरमांदे वल यतामा यतीमा नाल मुहब्बत करना नेकी अगे फरमाया वल मसाकीन माड़े गरीब यतीम मिस्कीन माड़े गरीबा मिस्कीना नाल मुहब्बत करना इन्हां ते खर्च करना नेकी है। अगे अल्लाह पाक फरमांदे ने वबन सबील राइयां मुसाफिरां ते खर्च करना नेकी है। राई मुसाफिरां नूं देना इन्हां ते खर्च करना नेकी। अगे अल्लाह पाक फरमांदे ने वसाइलीना व फिर रिकाब सवाल करने वालियां नूं देना नेकी है। गुलाम आजाद करना नेकी है। गुलाम आजाद करना भी अजकल गुलाम आजाद ना गुलाम रहे ना आजाद करन दा तरीका रहा। मुहद्दिसीन आंदे ने अजकल ना कोई तुहाडा भाई तुहाडी बहन ते तुहाडा गवांडी कोई तुहाडा इंज दा रिश्तेदार जिंदी आमदन थोड़ी खर्चा बहुता इन्हां लोकां दा कर्जा देना है। कर्जा लैण वाले तंग करते ने मुहद्दिसीन आंदे ने तुसी अपने बहन भाई रिश्तेदार दा अल्लाह दी रजा लई कर्जा उतार दिओ। किसे गरीब माड़े दा कर्जा उतारना इंज नेकी है। खुदा दी कसम जिवें गुलाम आजाद करना नेकी। वसाइलीना सवाल करने वाले नु देना नेकी व फिर रिकाब गुलाम आजाद करना नेकी। हजरात कर्जा किसे बहन भाई दा उतार देना नेकी। वाकाम सलाता नमाज दी पाबंदी करना नेकी। नमाज पढ़ना हुन दो तीन बोलणगे बाकी ना बोले। नमाज पढ़ना एक बंदा आखिरी वक्त मरन लग्या किसे कहा कलमा पढ़ लै उन्होंने कहन लगे उन्होंने सुन गया उन्हें कहा मैं सारी जिंदगी जदों दा होश संभालिया एक रकत एक सजदा भी रब नूं नहीं कीता हुण तुसीं कहंदे हो कलमा मैं किवें पढ़ांगा हुण मैनूं क्या फायदा। खुदा दी कसम जवानी गुजर गई बुढ़ापे अंदर मरदा पिया ते एक सजदा भी नहीं जिहड़ा रब दी रजा लई कीता एक भी नमाज। मैनू अल्लाह पाक दी कसम मेरे उलमा बेनमाज बंदा जहन्नमी जे कोई दूजी राय है ही नहीं। बेनमाज जहन्नमी। अनिल मुजरिमीन मा सलककुम फी सकर कालू लम नकु मिनल मुसल्लीन। जहन्नमियां नु जन्नती पूछणगे ओ जहन्नम च क्यों गए वो कहणगे असीं नमाज नहीं सा पढ़दे। नमाज बेनमाज जहन्नमी। इतने खवातीन नहीं पढ़ते इतने बाबे नहीं पढ़ते सारा दिन हुक्के दे टरे कढ़ी रखणगे नमाज दे टाइम है। अल्लाह हदायत नसीब क्या फायदा जिंदगी दा। सेहत दिती अल्लाह पाक ने खुदा दी कसम जेड़ा बंदा बेनमाज हुंदा जे ना तुसीं इत्थे कहंदे मौलाना कारी यकूबतार साहब ए बंदे लई दुआ करना वत अल्लाह इन्हूं पुत्र देवे फलां देवे। खुदा दी कसम कोई फायदा नहीं। जिन्नी मर्जी दुआवां करो मेरे को करवाओ कर सब को करवाओ कर जिंदे को मर्जी। बेनमाज नूं कख फायदा नहीं जिन्ने मर्जी रुके भेजो। रसूलुल्लाह फरमांदे ने जदों बंदे दुआ करते ने बेनमाज नूं ओदे विचों अल्लाह पाक कुछ भी हिस्सा नहीं दे। इत्थे माइयां दी नहीं मैं लाहौला वाला कुवत बड़ी पढ़नी है मैं फलां तस्बीह करनी नमाज एक नहीं एवें झूठ बोली जाएगी बंदा ही झूठ। साढ़े घर दे अंदर जी बच्चियां बड़े जिक्र अज़कार करदे पूरा टब्बर अब्बा बेनमाज दादा बेनमाज टब्बर बेनमाज है जिक्र अज़कार दा क्या फायदा। कोई दुआवां दा फायदा नहीं जब तक नमाज ना। इंशाअल्लाह वादा करो 5 वक्त नमाज की पाबंदी करोगे। एक मौलवी साहब ने कहा नमाज पढ़िया करो आंदा है असीं तुहाडे नाल ज्यादा पढ़दे हो सन। उन्हें कहा असीं ते 5 पढ़ने आ तू कितनियां पढ़ना है। रसूलुल्लाह ने ते माफी लई अल्लाह पाक कोल 45 दी ते 5 रह गई पिछे असीं 5 पढ़ने आ तू कितनियां को पढ़ना बहुतियां। वा
اقام الصلاۃ نماز پڑھنا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے جا سجنا تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد بلا بندیا تو غافل موت بلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کم آونا کتی دنیا کدوں وفا سجنا جڑ دنیا تے خان صدا گئے ہیں اتے کچھ بھی نال نہ چاہ گئے ہیں ان کپڑے اچ تیرا سا مکنا اے کپڑے بھی لینے لا سجنا سویرے اٹھیا ہے سگریٹ منہ نہیں دھوتا بالٹی چکی ماج دے تھلے ہاں چاہ دا پیالہ ٹپیا ہے گویا شویا کٹھا کیتا تے داتری چکی پٹھیا او تو پانڈ پٹھے نے لیا کے سٹی کرے آندہ روٹی دیو روٹی اونجی نہ ہاتھ دھوتے نہ وضو نہ لینے پہلیاں شیشی کردا پھردا ہاں روٹی کھادی پٹھے کترے مال نو پائے کوئی سگریٹ پیری تے پھر مجھا چون دا ٹائم ہو مجھا چوئیاں پھر پٹھے پائے پھر ہون اندر بنن دا ٹائم ہو اندر بنیاں اوتھے جلڑ دے وچ آپ بڑھ گئے ساری رات سویرے پھر اٹھے ہیں دسو اے دے جتے ڈنگراں کوئی فرق ہے کی خدا دی قسم کافر نماز نہیں پڑھ دے تو انو رب دا واسطہ جی میری گل نہ صحیح ہوئے تو کوئی بندہ کھڑا ہو جائے کافر نہیں پڑھ دے تے جی مسلمان بھی نہ پڑھن تو انہاں جتے مسلمانوں کوئی فرق ہے تو بول لو تے نکی جی ہاں تے کر دے خدا را نماز پڑھ سب تو پہلے قیامت والے دن پوچھ نماز دی ہونی ہے خدا دی قسم جن دی نماز ٹھیک ہی ہوندہ سارا دین بڑی ایک مشہور روایت ہے شیخ صاحب ایک بندہ ہے وہ قبیلہ آیا وہ آندھے نے اسی مسلمان ہو جائیں گے لیکن اسی زکاة خود نہیں دے دینی آپ نے فرمایا ٹھیک ہے اسی مسلمان ہو جانے اسی آج بھی نہیں کرنی آپ نے فرمایا ٹھیک ہے اسی مسلمان ہو جانا اسی روزے بھی نہیں رکھنے ایڈے ایڈے گرمی تو دوپہر دا وقت تے بھوک ساڑھ کو نہیں مرے جاندہ روزے بھی نہیں رکھنے آپ نے فرمایا ٹھیک ہے کلمہ پڑھو کہنے لگے اسی کلمہ پڑھ لینے نماز بھی نہیں پڑھنی آپ نے فرمایا اٹھو نکل جاؤ اے شرط میں نو منظور نہیں جے تسی کہو کہ نماز نہیں پڑھنی خبردار پھر تو اڈے اسلام دا کلمے دا میں نو کوئی فائدہ نکلو انہاں کہا جی سونے کلمہ پڑھ لینے ہیں تے نماز پڑھاں گے باقی چھٹی آپ نے فرمایا باقی کچھ بھی نہ کرے آجے کلی نماز پڑھ لے آجے خدا دی قسم وعدہ کر کے گئے صحابہ بیان کر دینے اسی دیکھے ابھی اگے روزیاں نہ مہینہ آ گیا جڑے کہندے سی نا اسی روزے نہیں رکھنے خدا دی قسم سب نالو زیادہ اس محلے دے قبیلے دے لوگ روزہ رکھن واسطے تیار تے روزہ رکھ گئے کی مانی جدو زکاة دا ٹائم ہے زکاة دیر کی مانی جن دی نماز درست ہے ان دا پورا دین درست ہے جن دی نماز ٹھیک نہیں ان دا دین ٹھیک نہیں اللہ پاک فرمان دینے وَأَقَامَ الصَّلَاةَ نماز دی پابندی کرنا نیکی ہے اگے فرمایا وَآتَ الزَّكَاةَ زکاة دینا نیکی وَالْمُوفُونَ بِعَهْدِهِمْ إِذَا عَاهَدُوا وعدہ کرو تے وعدہ پورا کرو اے نیکی ہے وعدہ کر کے وعدہ پورا کرنا اولی بولے ہوں نہ بولے سر مولوی نو رگڑا لان جو گئے ہو آپ جو پیسے کسی کو دھارے لیں دے ہو انہوں نے تو میرا پیوں ہے ابا جی 1 لاکھ روپیہ دھارا دے دے کرے میں نہیں تو خودکشی کر لینی وہ اندھا خودکشی نہ کر کی مسئلہ ہے 1 لاکھ دھارا انہوں نے دے دینے ہیں واپسی مہینے بعد گواہ اللہ اچھا اللہ گواہ تے لو لاکھ لے مہینہ آیا چودھری کہنے لگے ہاں پتر 1 لاکھ روپیہ دھارا لے کوئی نہیں جی پیسے بڑے نہیں اچھا 2 مہینے کو ہاں جی پیسے وہ بینک بند نے جی انہوں نے کہا پیسے دھارے لے سی وہ جی میرا اکاؤنٹ بلاک ہو گئے پھر تھوڑے دن گزرے یارو پیسے دھارے وہ دے دانگے کھا چلے ہیں مر چلے ہیں سر تے ہی بہ گئے بندہ پوچھے جو دھارے لین گے تو پیو کہی جاندے سن دین دی باری موت پہ دی تین طریق پہ طریق طریق پہ وعدے پہ وعدہ وعدے پہ وعدہ خدا دی قسم جھوٹے بندے دے منہ وچوں اتنی گندی بدبو ہوندی ہے کہ رحمت دے فرشتے میلاں تک دور چلے جاندے
یہ تو پرواہ اج کل یار یاراں نوں کی آندے نے قاری صاحب وہ آندے نے جی اندر یاری ہے نا انہوں ادھارے پیسے دے ویکھ لو جی دوبارہ تیرے متھے لگ جائے گل بڑی مشہور ہوئی پئی ادھارے پیسے دیو یاری بھی گئی دوستی بھی گئی تے پیسے بھی کی فائدہ والموفون بعہدہم اذا عاہدوا قرضہ کسی نے معاف تے پھر وعدہ پورا کرو خدا دی قسم جدو تسی نیت کرو کہ قرضہ دین دی رب مدد کردا ہے جی اللہ پاک مدد کردا ہے ٹائم اتے ہو گیا میرے بس کرا ادھی آیت رہ گئی ہے تے باقی ادھار نہ کر لے اچھا بخاری دی روایت ایک سن لو میری طرف ویکھے آج ایک بندہ نا دریاؤں پار سمندروں قرضہ لین گیا انہوں آندہ چودھری صاحب 1000 روپے میں درم 1000 درم ادارا انہوں نے کہا گواہ اللہ ضامن اللہ لے جائے مہینے بعد انہیں پیسے پڑے دین واسطے گیا کہ کشتی نہیں ملی یہ بخاری دی روایت جے کشتی نہیں ملی انتظار کردہ رہا شام ہوگی انہیں ایک لکڑی چکی لکڑی شراک کر کے پیسے ہوندے جو پائے اتو بن کے رکا لکھ کے بھائی جان اے میں نا پیسے بھیج رہے ہیں تے میرے کو کشتی نہیں ملی آیا نہیں گیا انہیں لکڑی سمندر سٹن تو پہلے کہ یا اللہ میں تینو زامن تے گواہ سمجھ کے ادارے پیسے لے سن اے لکڑی میں سمندر اندر سٹ رہے ہیں یا اللہ گواہ تو سے اس بندے تک آپ ہی پہنچا دے ہوئی لکڑی نہر او دریا سمندر ادھر وہ بندہ انتظار چاہج میرا بیلی وعدہ سی انہیں فلاں جگہ تے آونا ہے وہ پانی دی چھال آئی تے لکڑی چوکے ہو دیکھو انہیں چکے انہوں کہ بندہ تے نہیں آیا گھر چلو لکڑی چیر کے آگ پالانگے لکڑی چیری وچوں رکا بھی نکل آیا تے وہ پیسے جڑا قرضہ سی وہ پیسے بھی نکل خدا دی قسم بندے دی نیت ٹھیک ہوئے تے پانی دیا موجاں بھی اللہ پاک ڈیوٹی لا دیندہ ہے کہ اے بندہ دیانتدار اندنا بد دیانتی کرنی جی ساڑی نیت ہوئی لیندہ رہا سیدھے میں دیندہ رہا سا ایک وری میں نکلن دے بات میں نے نانی یاد کرا دے سا تے مدد کے تھوں آنی ہے اچھا ایک گال اور سن لو یہ مطلب یہ نہیں کہ پہے کھا جو تو کوئی پوچھنا اللہ نہیں ظالم نو میں نو اللہ پاک دی عزت دی قسم ہے رسول اللہ نے فرمایا جڑا کسی نہ دھوکہ کرے فراڈ کرے حق دبائے ایسے ظالم دے نال کل دن قیامت نو اللہ پاک مقدمہ تے کیس لڑن گے رب نال مقدمہ کیس لڑ کے کوئی بندہ کامیاب ہو جا سی سوال ہی نہیں پیدا جڑا کسے دے پیسے حق دباندہ ہے اللہ پاک اندر مقدمہ لڑن گے بدبختی اتنی کافی ہے کہ وہ رب نال مقدمہ ہوتا کیس ہونا ہے استغفر مٹی دیاں ڈیریاں نو روز کیڑا تک اجے نالی حرام کماندے ہو دیاڑیاں لاندے ہو اے نہ کل قبر تے آ کے دعا کرنی گارنٹی ہے ناراض نہ ہوئے جی اے جنہ مجمع بیٹھا ہے کئی میرے بھائی ایسے امی فوت ہوگی ابو فوت ہو گیا قبر تے جا کے دعا کرنے واسطے انہاں کول ٹائم ہی کوئی نہیں اک دے بوٹے ککران دے بوٹے گھا تلا ہو گیا قبران تے ٹائم ہی کوئی نہیں مٹی دیاں ڈھیریاں نو روز کیڑا تک دا مویا نال ڈی لمی سانج کوئی نہیں رکھ دا مٹی دیاں ڈھیریاں جڑی ڈھیری اتے کدی دھپا نہیں سی چڑیاں جڑی ڈھیری اتے کدی دھپا نہیں سی چڑیاں پیندیاں سی جیندے اتے پھلاں دیاں لڑیاں او دے کول ویکھیا بوٹا ایک اک دا مویا نال ایڈی لمی سانج کوئی نہیں رکھ دا مٹی دیاں ڈھیریاں جدو اکھاں میٹیے کتھے جاندے نال دے پھر یوں قبراں تے پھیرا بھی نہیں مار دے کادا پیار جیڑا ہووے وکھو وکھ دا مویا نال ایڈی لمی
ਸਾਂਝ ਕੋਈ ਨਹੀਂ ਰੱਖਦਾ ਮਿੱਟੀ ਦੀਆਂ ਢੇਰੀਆਂ ਜਿਹੜੇ ਸਾਨੂੰ ਜਾਣ ਤੋਂ ਪਿਆਰੇ ਕਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਸਾਡੀ ਅੱਖੀਆਂ ਦੇ ਤਾਰੇ ਕਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਬਣ ਜਾਂਦੇ ਇੱਕ ਦਿਨ ਖਾਬ ਅੰਨੀ ਅੱਖ ਦਾ ਮੋਇਆ ਨਾਲ ਏਡੀ ਲੰਮੀ ਸਾਂਝ ਕੋਈ ਨਹੀਂ ਰੱਖਦਾ ਮਿੱਟੀ ਦੀਆਂ ਢੇਰੀਆਂ ਵਮਨ ਤਵਫੈਤਹੁ ਮਿੰਨਾ ਫਤਵਫਹੁ ਅਲਲ ਬਾਕੀ 1.5 ਘੰਟੇ ਦਾ ਹੋਰ ਬਿਆਨ ਹੈ ਤੇ 1 ਘੰਟਾ ਤੇ 20 ਮਿੰਟ ਪੂਰੇ ਹੋ ਗਏ میں ویکھے تو بڑا ٹائم اتنے ہو گئے بزرگ ساڑے پیارے بھائی انتہائی قابل احترام مجاہد اسلام قاری محمد یعقوب طاہر صاحب کافی دیر تو بیٹھے انہیں بیان کرنا ہے خطیب پاکستان قاری انعام اللہ عثمانی صاحب نے بیان کرنا ہے پیارے بھائی قاری محمد ریاض چدر صاحب بھائی شہزاد صاحب اللہ انہوں نے برکتاں دے تے بھائی محمد شہباز جتھے لیٹے اللہ کروڑا رحمتہ ساڑے بھائی محمد ارشاد چدر صاحب اللہ پاک اندے بھی رزق مال سے ایمان اندر برکتاں عطا فرمائے حافظ محمد امین سلفی صاحب والا اندہ بیٹا لاہور اسپتال داخل ہے دعا کرنا اللہ پاک تندرستی دے ایک اور میرا بھائی سیف اللہ اندی والدہ داخل ہے اللہ پاک تندرستی دے تے انشاءاللہ زندگی رہی قاری ریاض نے میری ہنگال ہوگی فینل تا حیات جب تک میں جیندہ انشاءاللہ زندگی میری رہی ہر سال میں آونا ہے تے 1.25 گھنٹہ 1.5 گھنٹہ میں بیان کرنا ہے اللہ دے فضل و کرنا زندہ رہا تے آندہ رہی سا تر جائیے تے دعاوں کرنا آمین